بسم اللہ الرحمن الرحیم فلما جہزہم بجہازہم جعل السقایۃ فی رحل اخیہ ثم اذن مؤذن ایتھا العیر انکم لسارقون دیوے نیک اداں دے دو جگ وچ بلدے نے دیوے نیک اداں دے دو جگ وچ بلدے نے سدا باغ وفاواں دے پھل دے نے تے پھل دے نے سدا باغ وفاواں دے پھل دے نے تے پھل دے نے جنہ تونا نوائیاں نے سونے مولا دی مرضی تے جنہ تھونا نوائیاں نے سونے مولا دی مرضی تے سکے ہونا دی عظمت دے ہر دیس چل دے نے سکے ہونا دی عظمت دے ہر دیس چل دے نے ہر سانل پڑھ دے نے جڑے سبق وفاواں دے ایک روز جفاواں دے حالات بدل دے نے پھر ایک روز جفاواں دے حالات بدل دے نے جڑے آس لگا رکھ دے اللہ دی رحمت تے خاص ہونا تے مڑ ہوون انعام فضل دے نے خاص ہونا تے مڑ ہوون انعام فضل دے نے اللہ تعالی جل مجدہ الکریم نے ارشاد فرمایا فلما جہزہم بجہازہم جس وقت دوسری مرتبہ برادران یوسف علیہ السلام حضرت بنیامین نو نال لے کے دربار یوسفی وچ حاضر ہوئے اس مرتبہ جدوں بیٹیاں نو بھیجیا تے حضرت یعقوب علیہ السلام نے یوسف علیہ السلام واسطے 3 تحفے بھیجے سن کنے 3 تحفے چونکہ ویسے بھی ایک وفا دا تقاضا ہے جڑا بے لوس نوازے اپنی ہمت کے مطابق تحفہ دینا چاہیے اگر حضرت یوسف علیہ السلام نے بھائیاں نو گلہ بھی دیتا اور نال پونجی بھی واپس کر دیتی ہن جناب یعقوب علیہ السلام نے 3 تحفے نال بھیجے ایک آپ اپنے پہننے واسطے جڑی خاص قمیض سی آپ یعقوب علیہ السلام موٹے کپڑے دی قمیض سی جڑی آپ نے بھیج دی تھی دوسرا جڑا نسل در نسل کثیر انبیاء کرام
آپ دے گھر وچ آسا مبارک سی نا نبیاں دی وراثت والا وہ بھی بھیج دیتا. تیسرا جڑا خاص الخاص تحفہ ہے اسی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام والی دستار مبارک. اور اس تو سمجھ آتی ہے کہ جناب یعقوب علیہ السلام سارا کچھ سمجھ لے وگرنہ 10 من دانیاں واسطے نبی دی وراثت دیا چیزاں کون دے؟ صرف 2-4 چھٹا دانے لین واسطے تو نہیں نہ کوئی دینا نبیاں دی وراثت والی چیزیں. دوسرے لفظوں سے کہہ لو کہ آپ گویا اپنے بیٹے دی دستار بندی اور اپنی نیابت اور نبیاں والوں جو خصوصی وراثت نے وہ سپرد کرن دے. اور او بھرا جنہاں نوں خطرہ سی خدشہ سی بھائی ساڈے تے ود نہ جائے انہاں دے ہتھوں آپ جا کے سرداریاں دی پگ پیش کرو. ایتھے رہندیاں تے تساں کدی ہتھی سرداریاں دی پگ دینا گوارا نہیں سی نہ کرنی ہن ہتھی پیش کرو جا کے. تے یہ راز کھول دیں لوکاں دے پتہ دسیا کیوں تے پھر بھائی پگ کھڑدے سن. جدوں بنیامین دے سامنے راز کھول دیتا حقیقت دا اور فرمایا بھائی ہن میں تینوں اپنے کول رکھنا ہے تے ہیلے نہ رکھنا. ہن تیرے سامان وچ کوئی چیز چھپائی جائے گی او دے ہیلے نہ تینوں رکھنا. انہوں نے کہا ٹھیک ہے میں تے اگے ہی نہیں جانا چاہتا. رب العالمین فرماندا ہے فلما جہزہم بجہازہم جعل السقایۃ فی رحل اخی. بادشاہ دا شاہی پیمانہ بھکھاں قید سالیاں وچ جڑے برتن نال آپ من من کے گلا دیندے سن او قیمتی پیمانہ یوسف علیہ السلام نے کے حکم نال بنیامین کے سامان وچ چھپا دیتا گیا. ثم اذن مؤذن پھر اعلان کرنے والے اعلان کیتا ایتھا لیرو انکم لسارقون. فرمایا پھر اعلان کرنے والے مؤذن. مؤذن کا معنی اعلان کرنے والا. قرآن فرماتا ہے پھر مؤذن نے اذان دی. پھر مؤذن نے اذان دی یعنی اعلان کرنے والے اعلان کیا ایتھا لیر. وہ تو قافلہ تر پہ او قافلے والو انکم لسارقون چور ہو تسی چور ہو. قالوا اقبلوا علیہم ماذا تفقدون. یوسف علیہ السلام دے بھائیاں نے سواریاں دے منہ پیچھا موڑے تے دوروں آواز دے کے پوچھن لگے او مصر دے بادشاہ دے درباریو کی گواچیا جے ماذا تفقدون او کی گم کر دیتا جے. قالوا نفقد سوال ملک ولہ ولمن جاء به حملو کہن لگے دانے منن والا برتن جڑا سی نا پیمانہ گم گیا ہے تے جڑا او لب کے لیا ہے اونوں ایک وکھرا اونٹ لدیا لدایا انعام ملے گا. وانا بہی زعیم. اعلان کرنے والا کہتا ہے جا میں ذمہ دار ہاں. لدیا لدایا اونٹ سامان دا نام ملے میں ذمہ دار. قالوا تاللہ لقد علمتم ما جئنا لنفسد فی الارض وما كنا سارقین.
حضرت یوسف علیہ السلام دے بھائی کہندے نے او درباریو اللہ دی قسم تسی بھی جان دے ہو اسی فسادی نہیں، تسی بھی جان دے ہو اسی فسادی نہیں، اسی ایتھے فساد کرن نہیں آئے، چوریاں تے فساد پیندے نے، اسی ایتھے فساد کرن نہیں آئے، اسی چور نہیں نہ چوراں دی اولاد ہاں، اسی نہیں چور، تسی بھی جان دیو۔ او کیڑی گل تو جان دے سن، سنو وہ کہڑی گل تو جانی یوسف کے بھائی کہندے نے تسی بھی جان دیو کہ اسی فساد کرنے آئے، یہ تسی بھی جان دیو، کیوں یہ کیوں گل کی اس واسطے کیتی کہ شاہ مصر دے درباریو جدوں تساں پہلی بار ساڈیاں چھٹاں بھریاں تے ساڈے پیسے وچ ہی واپس آ گئے تے اسی وہ پیسے واپس کرن آئے ہیں، جے اسی چور ہوندے فسادی ہوندے تے اسی وہ پیسے کیوں دس دے، اساں سمجھیا بھلیکھے نال پیسے آ گئے نہیں تو واپس کرنا ہے۔ اللہ دی قسم تسی بھی جان دیا کہ اسی فسادی نہیں، اسی چور نہیں، چور ہوندے تے جڑا سامان وچ پیسے تر واپس لے کے کدوں ہوندا تسی بھی جان دیو، اے تسی بھی جان دیو اسی چور نہیں۔ قالوا فما جزاؤہ ان کنتم کاذبین، بادشاہ کے درباری اعلان کرنے والے کہندے نے او کنان دے آنے والے ہو اے دسو جے تسی چور نکلے تے کی سزا، جے ثابت ہوگی چوری تے کی سزا، قالوا جزاؤہ من وجد فی رحلہ فہو جزاؤہ کذالک نجزی الظالمین۔ یعقوب علیہ السلام دے پتر باں کھڑی کر کے اعلان کر دے نے اچھا جے چوری ثابت ہو جائے جدے سامان وچوں نکلے او تہاڈا غلام، اسی تے اپنے باپ یعقوب علیہ السلام دے دین وچ یہ ہوئی قانون چلدا ہے کہ جدے تے چوری ثابت ہو جائے سال بھر او غلامی کرے او دی جدی چوری کیتی، او دے گھروں ہل بھی نہیں سکدا سال او دی غلامی کرے، ساڈے چکے تے چوری ثابت ہو جائے تے او بندہ تہاڈے حوالے، اسی مکدی مکائی۔ سنو قرآن اللہ فرماندا ہے فبدا بعویتہم قبل وعاء اخیہ ثم استخرجها من وعاء اخیہ كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم۔ جدے تے چوری ثابت ہو جائے تہاڈا غلام، رب العالمین فرماندا ہے یوسف علیہ السلام دے حکم نال بنیامین دے سامان تو پہلے دوسرے بھائیاں دے سامان کی تلاشی لئی گئی، دوسرے بھائیاں دا سامان چیک کیتا حضرت بنیامین رہ گئے، جناب یوسف کی فرماندے نے 10 بھائیاں دا بھار اساں کھولیا کچھ نہ ظاہر ہویا، ایک باقی ہن جان دیو نے یوسف نے فرمایا، ایک باقی اے بھی چور نہ ہو سی انت انہاں دا بھائی، اے بھی نہیں چور ہونا رہ جان دیو ہن 10 نے کھول لیا، ایک باقی اے بھی چور نہ ہو سی کیوں انت انہاں دا بھائی، کھوٹا کرو نہ سفر انہاں دا ہن شک نہ رہ گیا کائی۔ وہ 10 بھائی کہنے لگے نہیں نہیں جی ہن یہ بھی تلاشی لو، یہ پھر تھاڑے تے نمبر بنائے گا کہ تہانوں سائیاں چور سمجھیا تے میری تلاشی نہیں، یہ بھی تلاشی لو۔ اللہ کریم فرماندا ہے ثم استخرجها من وعاء اخیہ،
پھر جناب یوسف علیہ السلام دے حکم نال او پیمانہ بنیامین دے سامان وچوں کڈ لیا انج وخا کے سب نو کیا ہن دسو تے پتہ اللہ کریم کی فرماتا اللہ فرماندا ہے ذالک کدنا لیوسف اللہ فرماندا ہے طریقہ اساں دسیا سی یوسف نے کوئی برا خیال نہ کرے دیکھو جی سچے ہو کے ہو جے بہانے کی بنان دے کوئی زبان تے ایسی غلط سوچنا سوچے دل تے ایسا گمان نہ لے آئے اللہ کریم فرماندا ہے طریقہ آسان دسیا یوسف نے آسان دسی یہ تدبیر آسان سمجھائیے نہیں کرو ہن جڑا کوئی اعتراض کرے گا اللہ کریم دی ذات اعتراض کرے اللہ فرماتا ہے آسان تدبیر سمجھائی تھی یوسف یہ نہیں کرو کیوں ما کان لیاخذ اخاہ فی دین الملک وہ جڑا پہلا بادشاہ دا طریقہ چلدا سی نا مصر وچ اللہ فرماندا او دے طریقے دے مطابق بنیامین نو نہیں سن رکھ سکدا یہ اللہ نے چاہیا تے تدبیر دسی تے بنیامین نو رکھ لیا بنیامین نو رکھ لیا ہن تے جرم ثابت ہو گیا ہن تے اساں نہیں جان دینا ٹھیک ہے تو خود کیا سی کہ جدے سامان چ نکلے ہو غلام سب بنا لیا غلام قالوا یا ایھا العزیز ان له ابا شیخا کبیرا فخذ احدنا مكانه انا نراك من المحسنين ہن جدو ویکھیا یوسف علیہ السلام نو ڈاچی اونٹ بٹھا کے اتار لیا درباریاں نے باواں تو پھڑ لیا پیش کر لگے نے شاہ مصر دے جا کے پیش کر دیتا بھائیاں نو سامان بھول گیا اونٹاں دا اناج بھول گیا پیو نے کنیاں قسماں چکیاں نے باپ نال قسماں تے اقرار وعدے اللہ کریم دے نام تے ذمہ داریاں دے کے پھر لے آندا ہے تے ہن شاہ مصر دے سامنے دربار وچ یوسف علیہ السلام دے بھائی کہندے نے اے بادشاہ مصر ایڈا وڈیرا باپ بوڑا باپ اونے قسماں ساڈے کولوں لئیاں نے ساڈے کولوں وعدے موادے لئے نے ساڈے کولوں وعدے موادے لئے نے حضرت یوسف فرماندے نے اچھا اے دسو اینے چوری کیوں کیتی کیوں کی چوری ان یسرک فقد سرق اخ له من قبل اچھا انہیں چوری کیتی تے دے بھرا یوسف نے بھی کیتی اے رحیل دے جڑے جائے نے نا پتر انج کر وہ نہ پتہ کدھر اشارہ کیتا انہیں کدھر اشارہ کیتا جدوں حضرت یوسف علیہ السلام پیدا ہوئے تے آپ اپنی پھپھی کول سن پھپھی دی اولاد نہیں پھپھی نے یعقوب علیہ السلام نو فرمایا تیرے کنے سارے پتر ویرا ایک بیٹا تے مینوں دے دے فرمایا چھوٹیاں دوواں چوں جڑا لینا لے لے بنیامین یا یوسف انہوں نے کہا پھر یوسف ہی دے دے اللہ کریم فرماندا ہے جدوں وہ منظر ہویا نا اللہ اکبر ذکر بھی پاک تے یاد بھی تلار جدوں وڈے ہوئے یعنی 4 سال دی عمر ہوئی یعقوب علیہ السلام نے دل چاسی کھچ پئی یوسف علیہ السلام گھر آ کے بیٹھ کے کہن لگے ہن میں اینو فرن تو بغیر نہیں جانا میرا نہیں دل لگدا اس تو بغیر باقی ساری لے آیا تینوں دے دے بہن کہن لگی جڑی مینوں اے نال محبت ہے وہ تو تانوں بھی نہیں ہونی اچھا جے ضروری اصرار کر دیو نا تے کچھ دن مینوں سوچن دا موقع دیو ہو سکدا میں بھیج دیاں فوراً نہیں جے بھیجنا ہن بہن سی وڈی بہن اسحاق علیہ السلام دی اولاد وچوں سب تو وڈی ہن حضرت یعقوب علیہ السلام بہن دا دل بھی نہیں توڑنا چاہندے گھروں نکلے تے آپ دی بہن مگر چلی آئی بھائی جان ورثہ جڑا سی باپ اسحاق دا او خاص پٹکا او میرے گھروں چوری ہو گئی آؤ میرا ویر میرے نال تعاون کرو ڈھونڈیے گھر وچ لبن لگے پٹکا حضرت اسحاق علیہ السلام دے طریقے وچ وڈی اولاد نوں ملدی سی وراثت بھاویں او بیٹی ہوے یا بیٹا او پٹکا حضرت یعقوب دی وڈی بہن کول او گم گیا ہے میری تے ساری دولت لٹی گئی باپ اسحاق دا پٹکا گم گیا تلاش کرو ادھر ادھر دیکھو ہن گھر سارے چ ویکھیا نہیں ملیا یعقوب علیہ السلام دی بہن کہن لگی اچھا سارے جیاں نوں اکٹھیاں کرو جسماں دی تلاشی لو تے یوسف علیہ السلام ستے ہوئے سن تے بہن نے آپ انہاں دی قمیض دے نیچے پٹکا بن دتا
سارے دی تلاشی لین تو بعد یوسف علیہ السلام دی قمیض چک کے ویکھیا پٹکا آپ دے سینے سے بنیا ہوا ہے. کہن لگی ویکھ بھائی آ ویکھ تیرے پتر دی حرکت ویکھ سارے گھر چ لبنے تے نے لکایا ہوا ہے ہن اے میرے حوالے کر میں جانا دے جانے. جناب یقو فرماندے نے اچھا جے نے چوری کیتی ہے نا تے ہن میں نہیں کھڑدا تو جانے دے جانے. اج دربار یوسفی بھائی کہن لگے شاہ مصر جے بنیامین نے چوری کیتی ہے ایدا بھائی بھی اجے تو پہلے چوری کر چکیا ہے. اے رحیل دے پتر اس طرح کردے نے. اللہ فرماندا ہے فاسر رہا یوسف فی نفسہ لم یبدھا لہم قال انتم شر مکانا واللہ عالم بما تصفون. آپ نے دل وچ فرمایا بڑی غلط سوچ ہے تواڈی. نہ دل سوچیا نہ بنیامین چور ہے تے نہ یوسف چور سی. اچھا ہن بھائیاں جے بر رب العالمین دا قرآن فرماندا ہے انہاں نے مل کے ترلا کیتا ان لہو ابن شیخا کبیرا. اے شاہ مصر وسے تیرا دربار اے بنیامین دا بوڑا باپ. بنائی جواب دے چکی ساڈے کولوں نے قسماں وعدے لے کے پھر بھیجیا فخذ احدنا مکانہ ساڈے چ کوئی رکھ لو دی جگہ جویں مرضی خدمت لو جویں مرضی قید کر دیو رکھ لیو اینو چھڑ دیو سانو ساڈے چ ایک بندہ رکھ لو. انا نراک من المحسنین اسی ویکھنے تو بڑی نیکی کرنے والا ہے. تے آپ نے فرمایا معاذ اللہ فرمایا استغفر اللہ انا خدا الا من وجدنا متاعنا عنده انا اذا ظالمون. مان لگی استغفر اللہ جڑا سارا مجرم ہے جے سامان سارا مال نکلیا اونوں چھڑ دی تے ایک بھی ہو سکتا ہے. پھر تے ظلم کماواں گے جے نے جرم نہیں کیتا اونوں رکھی جے مال سامان چ مال نکلے رکھا گے تے اونوں. فلما استيئسوا منه خلصوا نجيا. ہن بڑی توجہ نال ذہن نو حاضر کر کے گلاں دل وچ بٹھاؤ. اللہ کریم فرماتا ہے جدوں بھائیاں ترلا ماریا نہ منیا گیا ہن جدوں مایوس ہو گئے کسے نوں بنیامین نہیں ملنا وکھرے ہو کے گلاں کرن لگے مشورہ کرن لگے کی کریے کیڑا منہ لے کے جاواں گے. قال کبیرہم الم تعلموا ان اباکم قد اخذ علیکم موثقا من اللہ ومن قبل ما فرطتم فی یوسف فلن ابرح الارض حتى یاذن لی ابی او یحکم اللہ لی وہو خیر الحاکمین. اوتھے اونٹاں دے سامان اونٹاں والا سامان کھولیا گیا ہے تلاشی لئی گئی ہے اونٹ بٹھائے گئے نے بندے کھڑے کیتے گئے نے مجرم جنوں بنایا گیا سامان مال کٹ کے انہوں پیش کر دیتا گیا ہے اور تسی دوسرے جاؤ نہ کہ نہیں جاندے وکھرے ہو کے صلاح کرن لگے. جدو صلاح کرن لگے رب العالمین دا قرآن فرماندا انہاں چوں بڑا بولیا یہودا بولیا کی کہن لگا پتہ نہیں جے کڈے پکے وعدے باپ نوں دتے جے. پھر انہیں پچھلی گل دسی ادھی صدی پہلے کہ ما فرطتم فی یوسف من قبل ما فرطتم فی تے پہلے یوسف دے بارے کہ تسی کمی بھی نہیں کر چکے جو ظلم کمایا جی آپس میں یہ تو نہیں نہ پتہ یوسف نہیں ہوئی یہ نہیں پتہ تے تسی یوسف دے بارے وچ باپ نوں دکھ دے چکے تے ہن تسی بنیامین بارے قسم چوک کے تے خالی کر جو. دوسرے بھائیاں نوں ہوتا کہندا فلاں نہ برحال اردا میں تے نہیں جانا تسی جانا تے جاؤ حتی یاذن لی ابی جے میرے باپ نے مینوں اجازت دتی تے پھر میں کنان چ پیر رکھاں گا نہیں تے میں گھر نہیں ورنا او یحکم اللہ لی یا اللہ میرے باپ دے اوتے کوئی وحی اتارے میرے بارے تے پھر میں آواں گا وگرنہ میں تے نہیں جے ہونا تسی جانا تے جاؤ. تے بھائی کہن لگے جے تو نہیں جانا تے اسی بھی کیڑا منہ لے کے جائیے تے پھر کی کریے ہن پھر کی کریے ہن کدھر جائیے. اللہ اکبر وچ تفسیر
روایت آئی کہ امام غزالی بولیا پھر شمون بہادر جے میں تیغ نکالی انشاءاللہ وچ میدانے جے میں ہاتھ اٹھاواں سب لشکر تے فوجاں شاہی میں کلائی کر کے قتل وکھاواں بادستھی شمون بہادر اینی گل سنائی میں کافی بازار مصر نو حاجت تساں نہ کائی یہودے کیا اے میرا ذمہ میں طرف کچہری جاواں سب امیراں سنے شاہی میں تختوں ہیٹھ لیاواں منصوبہ بنا لیا یہودا کہندا میں کچہری جاواں روبیل کہندا میں فوجاں دا سامنا کراں شمون کہندا میں بازار وچ کلے پورے مصر نو میں کلا کافی تلوار اٹھا کے جاؤں گا کوئی میرے سامنے ٹھہر نہ سکے یہ پروگرام بنا کے وقت وقت ڈیوٹیاں لائیاں یہودا سب تو پہلے یوسف علیہ السلام دے دربار جا کے انہیں کہا ایک باری شرافت نہ آکھاں گے ساڈا بھائی دے جے نہ ملیا تے پھر اٹ نہ اٹ وجا کے جاواں تے ہیں بھی اس قابل سا ہن سنو کی ہویا سن اے ملک مصر دے والی یہودا کہندا ہے یوسف علیہ السلام اب برکے چ بیٹھے سن اے ملک مصر دے والی عرض ذرا ایک میری تحت حکومت تے فوج خزانے اتے نہ کرے دلیری لیا دے بنیامین سانو ایسے وقت شتابی نہیں تے شہر تیرے دے اتے نازل ہوگ خرابی یوسف نو معلوم آہی گل اے جد خفگی وچ آوے اے بدل وانگ آواز نکالے تے تخت زمین ہلاوے جامے وچوں وال بدن دے کپڑیاں وچوں وال بدن دے باہر آئے سارے اسے حال شیر یہودا آن کھلا دربارے اینے جلال وچ کہ جسم دے وال کپڑیاں تو باہر نکل آئے کیا اے شاہ مصر ترلا ماریا تو نہیں منیا ہن اگلا جو کچھ معاملہ ہوے گا ذمہ دار تو ہے یوسف علیہ السلام جان دے سن یوسف علیہ السلام جان دے میرا اے بھائی جب غصے چائے کہ زمین ہل دی کہ ان کی ہویا سنو جوش دے نال کچھ گلاں کر کے غضبوں رنگ وٹایا حضرت یوسف نال شتابی پھر بیٹے نو فرمایا اپنے پتر نو فرمایا کی مگروں پشت مبارک اوپر اس نو ہاتھ لگائی اور کوئی ایدا غصہ ٹھنڈا نہیں کر سکتا تو انج کر مگروں پشت مبارک اس نو ہاتھ جلدی لگائی آ ملیا شہزادہ جلدی بلدی آتش تائی پیچھے ہاتھ رکھیا یہ کی ہویا سرد ہویا تن غضبوں سارا طاقت خارج ہوئی پرت جٹھا ایک سونا لڑکا نیڑے ہو رہا کوئی ملیا پکڑ یہودا اس نو
تے فرمان سناوے اے لڑکے یعقوب نبی دی خوشبو تے تھی ہوں دوسرے بھائی وکھریاں وکھری ڈیوٹیاں تے کھڑے کہ ساڈے بھائی یہودا دی آواز آنی ہے تے اساں کاروائی شروع کرنی وہ انتظار کر کے دن گزار کے شام دے ویلے ڈھونڈن آئے آپ بازار تو نہیں آنا کیا آواز نہیں کٹی انہیں کیا انج لگتا ہے ساڈے باپ دی اولاد دا کوئی فرد رہندا ہے ہاتھ لایا مینوں پلٹ کے ویکھے تے نقشہ بھی ساڈے باپ دا تو خوشبو بھی میں ایک باری جا کے موڈیاں نوں ہاتھ پایا وہ لڑکا چھڑا کے پتہ نہیں کدھر گیا وہ ہوں کی کریے سنا انہیں کہا اچھا ہوں تیری آواز کا انتظار نہیں کرتے کٹھے ہو کے عملہ کر دینے جو کرے خدا مر جاواں گے دنیا مین تو بغیر نہیں جانا وعدے کیتے نے اگے آزادی صدی باپ نو گوایا دکھاں چ رو رو کے دیجے جواب دے گے تے ہن جا کے آکھیے دنیا میں نہیں اس طرح نہیں صبح اسی سرے عام جنگ کرن حضرت یوسف علیہ السلام نے کسے دسیا ایک کنان دے جڑے بندے آئے نے نہ سویرے جنگ لڑن آپ نے 40,000 فوجاں تیار کر لئی دراصل آپ نظارہ دیکھنا چاہتے نے نبی دی اولاد دی طاقت دا تے مصر والے نے مکھانا چاہتے 40,000 فوج پوزیشناں تے قائم کر دیتی تے کی ہویا فجر ہوئی تا صاحب زادیاں آن سوال کیتا سی کیتی عرض قبول نہ یوسف صاف جواب دیتا سی دور امید ہوئی جس ویلے تا تلوار اٹھائی حکم سنایا فوجاں تائیں تے یوسف دیر نہ لائی توجہ ویکھے پیائے منظر یوسف قوت ہمت بھائیاں کی صاحب زور مصر دیاں فوجاں جنہ ول ول اگے لائیاں یوسف نو معلوم ہے سی غالب زور انہاں دا ملک مصر وچ کوئی برابر ثانی ہور جنہاں دا ہوں جدو ویکھیا فوجاں دا حال یہ ہو گیا ادھر کی ہویا سنو زوراور شمون بہادر جدو مقابل ہویا پچھلی پیری لشکر سارا مار قلعے وچ ڈھویا نعرہ جدو یہودے لایا تے دہشت نازل ہوئی دھرتی اتے سب فوجاں ڈگیاں ہوش حواس نہ کوئی حالانکہ بادشاہ دی فوج ڈگے تے انہوں غم ہوندا ہے آپ خوش ہو رہے ہیں اپنے بھائیوں دی طاقت لے کے مرغی اندر خوش ہو رہے کہ کدی ہمت میرے بھائیوں کا مقابلہ کرے حالانکہ جی بادشاہ دی فوج ڈگ پے وہ تو دل چاہ جاتا لیکن آپ خوش ہو رہے کہ ہمت تے پھر پتہ کی ہویا پہلے شروع کی گل سنائی پھر دستار خلیل نبی دی جلدی نال نکالی موسیٰ دے یدے بیدا مانگو اچنا چیت لکھالی حضرت ابراہیم والی پگ کھول کے حضرت یوسف علیہ السلام اپنے بھائیاں دے سامنے اس طرح لہرائی کی ہویا ختم سب جوش و نادا
قدرت نال خدائی قوت ہمت ہر تن وچوں ادب سیٹھی شرمائی آئیاں تائیں پھر یہودا اے فرمان سناندا میں چاچا ایتھے دور ساڈا کچھ بھی پیش نہ جاندا ایتھے ساڈا زور نہیں چلنا ساڈے بھائی ایک ایک وڈے وڈے بوٹے درخت نوں ایک ہاتھ نہ پٹ کے سٹن والا تے وڈیاں وڈے مکاناں بلڈنگاں نوں پیر مار کے تے بنیاداں تو ڈھا دین والا پر ایتھے زور نہیں چلدا ایتھے زور نہیں چلدا ہن تے سانوں انج جانا پینا بنیامین اسی نہیں کھڑ سکدے زور لا کے ویکھ لے سنو قرآن رب العالمین فرماندا کہن لگے ارجعوا الی ابیکم فقولوا یا ابانا ان ابنک سرق جاؤ اپنے باپ نو اطلاع دیو میرے پتر نے چوری کی تھی آ گئے باپ دے سامنے اور بنیامین کتھے یا بانا ان ابنک سرق تواڈے پتر چوری کیتی ہے وما شہدنا الا بما علمنا وما كنا للغیب حافظین ابا جی وچلیاں گلاں نوں اسی نہیں جاندے اساں جو ویکھیا او تم دسن دے چوری ثابت ہوئی مال نکلیا بنیامین دے سامان شاہ مصر نے سانو پوچھیا تے اساں تواڈے والا قانون دسیا کہ دے سامان تو مال نکلے او مجرم نو رکھو انہاں او دے مطابق رکھ لے فاسال القریہ التی كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون بودھی تے نانا یقین آئے تے بندے بھیج کے وہ جڑے پنڈ وچ مصر دے نال پنڈ جتھے تراشی ہوئی اس پنڈ کول پتہ کرا ائی صحیح کہہ رہے جے نہیں تے جڑے کافرے دے نال ہور ساڈے علاقے دے لوگ بھی گئے سن اے باہر کنانو باہر ہاں بٹھائے نے اونٹ انہاں کو جا کے پوچھا کہ اسی جو کہہ رہے ہیں صحیح کہہ رہے ہیں قال بل سولت لكم انفسكم امرا فصبر جمیل فرمایا تساں کوئی آپ مل جل کے کوئی گل بنائی اشارہ سی یہ بھی بیٹے تے بھی بیٹے اوتھے تین نے یوسف بھی بنیامین تین بھائیوں سے اور سے رہ گیا میں تے رہنا یہ پتہ کہنے لگا میں تے رہنا سمجھ تساں کو مل جل کے گل بنائی ہے صبر چنگا ہے اگلے جڑے لفظ بولے وہ سنان لگا قرآن پاک دی سمجھ آوے گی کیوں نہ آوے کہ داتا صاحب دے غلام نے تے سمجھ آوے تے سبحان اللہ دی چھال جڑی ہے وہ دور دور تک جائے اللہ فرماندا ہے یعقوب علیہ السلام فرمان لگے اللہ ان یاتینی بہم جمیعا ان قریب اللہ انہاں سارے نوں میرے کول لے آئے گا اجے بھی کو آکھے کہ یعقوب نو علم نہیں اللہ ان یاتینی بہم جمیعا جمع دا سیگار بھی دودھ نہیں بولیا جاندا تینہ تو شروع دی جمع دوں واسطے سیگا تسنیہ دا وکھرا ہے تے آپ نے جمع دی ضمیر بولی جمیعہ وچ بھی شامل جمع شامل ان قریب اللہ انہاں سارے مطلب کلا یوسف نہیں کلا بنیامین اور یہودا سارے نوں لے آئے گا میرے کول انہ هو العلیم الحکیم او پترو میرا اللہ بڑے علم والا بڑیاں حکمتاں والا ہے بڑیاں مطلب کہ میں بھی جاننا ہوں اس بادشاہ کون بیٹھا ہے انہیں سدیا کیوں ہے معاملہ کی بنیا ہے وہ حکمتاں والا ہے اللہ بڑیاں حکمتاں والا ہے میں جاننا اللہ ان قریب سارے نوں لے آئے گا اچھا تسی جانتے ہو بنیامین نے چوری کیتی ہے تو قید کر لیا ہے
وتولى عنهم اجے پتر گلاں سنان دے آ پترا والوں منہ پھیر کے رب العالمین دی طرف ہٹ گئے تے کہن لگے یا اسفا لا یوسف ہائے یوسف تیری جدائی وب وب یدت عینا ہو تیری جدائی وب وب یدت عینا ہو من الحزن فہو قدیر صدمہ دی ادھی صدی ہو گئی کہ جدو اطلاع ملی بنیامین دی تے آپ نے کیا یا صفا اے افسوس یوسف تیری جدائی بنیامین دی جگہ لفظ نہیں بولیا جڑا تازہ قید ہویا نہ او دا لینڈ جڑا ادھی صدی پہلے جدا بنیامین دا غم نہیں کیونکہ او خوشی وچ تے جڑا جدائی دے صدمے چلدا ہے او دے غم اپنے دل نہیں تے او دے غم دا احساس ہائے یوسف تیری جدائی اللہ فرماتا ہے وب یدت عینا ہو اکھاں رو رو کے چٹیاں ہو گئیاں اکھاں دے وچ اجڑے کالے ہلکے نے نا یہ رو رو کے سفید ہو گئے اللہ فرماتا ہے غم پی پی کے غماں دے پیالے پی پی کے اکھاں سفید ہو گئیاں تے ہن پتر کہندے نے تاللہ تفتو تذکر یوسف حتی تکون حردا او تکون من الہالکین پتر کہندے نے باپ اللہ دی قسم یوسف نو یاد کردا رہے گا قبر دے کنارے پہنچ جائے گا یا فوت ہو جائے گا ادھی صدی ہوگی ہوں یوسف دا نام اجے بھی قالا انما اشکو بسی وحزنی اللہ او میں تواڈے اگے فریاد نہیں کردا میں تے اپنے دل دے دکھڑے رب العالمین دی بارگاہ وچ پیش کرنا میں اپنے غم او دے سپرد کرنا وا لیکن انی عالم من اللہ ما لا تعلمون اے دا ترجمہ سن کے جڑا سنی ہے او جھوم اٹھے گا آپ کی فرماندے نے آپ فرماندے نے پترو میں اپنے غم اللہ نو پیش کرنا او پترو جو میں جاننا وا او تسی اجے بھی کوئی ظالم آ کے یعقوب کو پتہ نہیں آپ نے پانچ چوک کے فرمایا ہے جو میں جاننا وہ تسی اچھا چوری کی تھی میرے پتر نے قید ہو گیا اب لیاؤ سامان لکھن دا میں خط لکھاواں اس بادشاہ نو خیال کرے نبیاں دی اولاد تے چوریاں دی الزام لائے جا رہے نے لیاؤ خط لکھائیے ہن خط لکھن لگے کی لکھیا میں فرزند اسحاق نبی دا او جس دی شان چیری پاک خلیل جد میری او خلیل ربانہ سونا جد مبارک میری اس پیچھے لکھ سلام اسی لکھنے تسانو شاہ ملک مصر دیا تیرا یاد نہیں نام سانو ورثہ ورثہ مڈ قدیم سانو سنو غور کرو ورثہ مڈ قدیم سانو اے خالق دی سرکاروں کی غم دلگیری تے ازمائش درد مصیبت پاروں اول حضرت جد مبارک او خلیل پیارا جس نو مشرق مغرب تائیں جانے عالم سارا اے بل دی اگ دے وچ کفاراں بل دی اگ دے وچ کفاراں اس نو پکڑ وگایا
امن سلامت فضل الہ او زندہ باہر آیا تے پھر میرے اسے جد امجدہ لگتے جگر اسماعیل چھری دے تھلے لیٹنا پیا رب نے اوتھوں بھی جان بچائی تے پھر میرے تے صدمیاں ازمائشاں تے جدائیاں دے ویلے آئے میرا سب تو پتر پیارا یوسف سی ادھی صدی ہو گئی ہے پائیاں نال کھیڈن گیا ہے پرت کے نہیں آیا او دے غم وچ روندیاں حالت اے ہو گئی ہے طاقت گئی وجود میری تے قدم نہ ٹریا جاوے طاقت گئی وجود میری تے قدم نہ ٹریا جاوے عاجز ہو کے حجرے اندر او مینوں اکھیوں نظر نہ آوے اگے درد یوسف دے سانو تے اگلی حد وکھالی بنیامین دوبارہ سانو آتش سینے والی تساں کیا کارن سانو بنیامین او یوسف دا بھائی آوے ٹھنڈ پوے وچ سینے اساں تساں تے خوش کرنے نو بنیامین کھلایا تساں ساڈے مارن کارن اس نو قید کرایا جو کچھ اس دی بوری وچوں نکلیا مال تساڈا او کم بنیامین نہ کر سی اے سچ یقین اساڈا مڈ قدیم تو پاک گھرانہ جناب یعقوب نے لکھا شاہ مصر دے نام یہ لفظ سن کے ہر امتی دا دل خوش ہوئے گا مڈ قدیم تو پاک گھرانہ اسی اولاد جناں دی نسل رسولاں کارن ایسی بات نہ کیتی جاندی اللہ اکبر آپے تہمت دھر کر آپے تساں سان چور بنایا آپے وہ نہیں آپے تو سچا اجے بھی نہیں پتا اور یہ بات مولی عبدالستار غیر مقلد ہے حدیث نے تہمت دھر کر آپے تساں سانو چور بنایا اپنے دل دا بھانا کیتا کہ تہاڈا دل وچ آندا سی سمجھ کیتا ہے کوئی چوری شوری نہیں ہوئی تہاڈا دل جو کہندا وہ کیتا ہے اپنے دل دا بھانا کیتا تے سانو رنج پہنچایا تے اگلے جڑا شعر او دے وچ ہر جڑا ذوق والا بندہ تے سمجھدار ہے او دے واسطے عرفان دا سمندر ٹھاٹھا ماردا ہے آپ نے کی لکھیا سی جدوں خط پہنچیا نا یوسف علیہ السلام کول خط گیا پڑھ بسم اللہ حضرت یوسف خط اکھیں پر دھریا کی تس ادب مریداں وانگوں کی تس ادب مریداں وانگوں درد محبت بھریا پھر قیاس کی تس کہ مینوں سمجھ نہ جاون بھائی کہ ختم چگلیاں ویکھ کے سمجھ نہ جانا ظاہر کر کے مجلس اندر اتنی بات سنائی سارے مجلس میں فرماندے نے کہ میں خاتم کیوں چومے ہیں جو پیغام بزرگاں ولوں بادشاہاں نو آول بھائی شک نہ کرنا
سارے مجمع تھے وہی خط تاں چومے جو پیغام بزرگاں ولو بادشاہاں لازم اکھیاں تے رکھن نہیں تے مارے جاون ایسیاں لوکاں تائیں جیڑا ترک ادب کریندا چھین لوے رب عزت اس دی کر کے خار مریندا او درباریو میں ایک خط ایک بزرگ دا خط نبی ہے نبی دا پتر ہے نبی دا پوتر ہے او دا خط میں چوم کے اکھاں تے تاں لایا ایسے لوکاں دا جے ہزارہ نہ کریے ادب نہ کریے تے اللہ عزت کھو لیندا ہے تاں میں خط نوں چوم کے اکھاں تے لانا پیا تے خط وچ ایک خاص سطر سی ایک خاص سطر سی او کی سی یعقوب علیہ السلام نے لکھیا ہے شاہ نہ کر زور دھکانا یہ تیسرا مصرع سن کے تے سبحان اللہ دی چھال صرف او دے منہ تے گی جے مطلب سمجھایا شاہ نہ کر زور دھکانا تے ڈرنا لائق تینوں مصروں تیر جدائیاں والے حجرے مارنا میں اجے بھی نہیں پتا یعقوب علیہ السلام شاہ نہ کر زور تگانا تے ڈرنا لائق تینوں او مصروں تیر جدائیاں والے جدائی دے لفظ تے بولیا جاندا جدی ہوئے پتا سی نا یہ ہوئی تے جدا ہوئے تے جویں ہو جیاں گلاں ہوندیاں سانوں تیر وائی دے شاہ نہ کر زور تگانا تے ڈرنا لائق تینوں مصروں تیر جدائیاں والے حجرے مارنا پھر جدو پتراں بٹھا کے نا اپنے اللہ کریم وال عرض کر کے تے پھر کی فرمایا سی تے پھر پتراں نے کی کیا سی کیونکہ اگلے 10ویں جمعے چ وہ خاص مضمون ہے وہ ملاقات دا خاص منظر ہے ہر بندے دے ایمان کی تازگی واسطے اس واسطے انہوں وکھرے مستقل جمعے چ رکھیا اگلے جمعے چ انشاءاللہ محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں احباب اب یہاں تشریف لائیں یہاں سے آپ بہترین عطریات کیپ امام شریف تسبیحات اور نامور علماء کرام نعت خوان قرہ حضرات قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے پروپرائٹر قاری محمد نور جمال رضوی موبائل نمبر 0300765629 تم پہ کروڑوں طیبہ کے شمس و ضحا تم پہ طیبہ کے شمس و ضحا تم پہ کرو وہ شب معراج رات وہ صفے محشر کا تاج کوئی بھی ایسا ہوا تم پہ کرو درود کعبہ کے بدر تو جا تم پہ کرو درود طیبہ کے شمس و ضحا تم پہ کرو ہم نے خطا میں نہ کی
تم نے عطا میں نہ کی، کبھی کوئی کمی سرورا تم پہ کرو رو درود، کعبہ کے بدر دو چھا تم پہ کرو رو درود، طیبہ کے شمس و دوحا تم پہ کرو، اپنے خطاواروں کو اپنے ہی دامن میں لو، اپنے خطاواروں کو اپنے ہی دامن میں لو، اور کون کرے یہ بھلا تم پہ کرو رو درود، کعبہ کے بدر طیبہ کی شمس و ضحا تم پہ، سینہ کے ہے داغ داغ کہہ دو کرے باغ باغ، طیبہ سے آ کر صبا تم پہ کرو رو درود، کعبہ کے بدر تو جا تم پہ کرو رو درود، طیبہ کے شمس و ضحا تم پہ کرو، تارم اعلیٰ کا یل جس کا بے پا کا ہے فرش، کبھی آنکھوں پہ رکھ دو ذرا، وہ آنکھوں پہ رکھ دو ذرا تم پہ کرو، کام وہ لے لیجئے تم کو جو راضی کرے، ٹھیک ہونا میرا رضا تم پہ کرو رو درود، کعبہ کے بدر دو چھا تم پہ کرو، اے خدا کے لاڈلے حاضر و ناظر رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، اللهم بالخير والبرکت والصحت والشفاء والعافیہ، الہ العالمین حاضری منظور فرما، اللہ کریم اس حاضری دی برکت نال مسجد شاہ جلان غوث پاک دے دامان دے صدقے مدینے شریف دی حاضری عطا فرما، مکہ شریف دی حاضری عطا فرما، بار بار حرمین شریفین دیاں بادب آسان اور مقبول حاضریاں عطا فرما، پریشان حالاں دی پریشانیاں دور فرما، دکھیاں دے دکھ دور فرما، بیماراں شفا کاملہ عطا فرما، اللہ کریم حاضرین وچ کوئی بیمار ہے یا گھراں وچ بیمار ہے یا ہسپتالاں وچ زیر علاج نے، سیدنا امام زین العابدین دی بیماری اور شفا دا صدقہ کلی بیماراں نو شفا عطا فرما، کلی بیماراں نو شفا عطا فرما، اللہ کریم کلی بیماراں نو شفا عطا فرما، مقروضاں نو بارے قرض کو رہائی عطا فرما، نحق قیدیاں نو چھٹکارا عطا فرما، راہی مسافراں نو خیریت عطا فرما، طلباء و طالبات نو کامیابی عطا فرما، جو منگنا چاہیے نہیں منگ سکے نعمت بھی عطا فرما، قول بول عمل دیاں کلی غلطیاں معاف فرما، سارے سب دے حال تے کرو میں مہربانی فرما، زندگی شان والی اور خاتمہ ایمان والا نصیب فرمائے، زندہ رہیے تے شان نال، دنیا تو جائیے تے ایمان نال، روح ماوے پرواز ہوے، سر زمین مدینہ طیبہ دی ہوے، اکھاں دے سامنے جلوہ بددعا ہوے، ٹک ٹکی بن کے اکھاں دیدار کر دیاں ہون، ہتھاں وچ دامن مصطفیٰ ہوے، آپ دی نظر شفقت دا سامان نصیب ہوے، اور زباناں تے الفاظ جاری ہون، اشہد ان لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔